سپرے شپرے کوئی نہیں کیتی نا۔ ہاں۔ ایہہ ساڈا پہلا سال اے نا، تجربہ کوئی نہیں۔ اچھا۔ السلام علیکم جی، میں پنجابی منڈے والا، امید کردا تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے اج دا ولاگ سٹارٹ کرنے آں۔ اج اسیں چلے آں مونجی ویکھن اپنے ہمسایاں دی۔ اوہ ساڈے کول مونجی لے کے گئے سی پنیری، تے اوہناں نے لجا کے لائی تے سانوں اج کہندے نیں کہ ساڈی آ کے مونجی چیک کرو کیویں دی اے۔ تے اسیں آ چلے میں تے ابو مونجی ویکھن۔ تے جیہڑے جیہڑے دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، پنجابی منڈے والے نوں سبسکرائب کر لین۔ تے فیر اسیں اج دی مزیدار ویڈیو کرنے شروع۔ تے اوہ مونجی کہندے کہ ویکھو ساڈی مطلب کہ ماڑی ہوئی اے، تے پتہ نہیں ایہنوں کھاد دی لوڑ اے، زنک دی لوڑ اے، کیہڑی شے دی لوڑ اے۔ اسیں تہانوں اوتھے جا کے دسدے آں، نال وکھانے آں مونجی کیویں دی ہوئی اے، تے نال تہانوں سارا سیٹ اپ وکھانے آں، ٹھیک اے۔ نال ولاگ دے جڑے رہنا، اینڈ تک ویکھنا، مس نہ کرنا۔ تے اسیں اج چلے پہلی دفعہ کسے دی مونجی چیک کرن۔ اگے وی چیک کردے رہے آں تے تہانوں اج لائیو وکھانے آں کیمرے چ، ٹھیک اے۔ تے باقی let's go, نال رہنا، اوکے۔ آ وے بوٹا کیویں دی آئی۔ آہ توڑ حد جاندی اے۔ ایہنوں کمال نوں آکھے کوئی نہیں۔ بیماری۔ میں کہیا پٹ سٹ کنک راہ شاہ تے وت کنک چا کے وت گئے۔ نہیں، نہیں، ہن ایہہ پتہ کی اے؟ ہاں۔ ایہہ پٹے نا، ایہنوں کھاد لا کے تے ایہنوں پانی لائے۔ اچھا۔ بس فیر کھاد تے زنک جیہڑی اوہ سلیم آنے تے رات اوہ تے کٹی والا۔ ہاں، اوہ بھیڑ پہ اوہناں تے کما نہیں تے لگے۔ ہاں، تے ایہنوں کھاد تے زنک پے جے۔ کنک وڈھ کے لایا؟ ایہنے چڑھ جانا۔ کنک وڈھ کے لایا؟ ہاں۔ کنک وڈھ کے لایا۔ ساڈا ویکھیا کنک وڈھ کے کمال۔ اوہ 12-12 فٹ ہو گیا اندر۔ آہ جیہڑا ارلا جیہڑا ٹوٹے آ، ایہہ کنک وڈھ کے لایا سی پچھلے، 900 من ہویا۔ بہوں بہوں زبردست کنک۔ کل پرسوں بند۔ اپنا 11 فٹ گنا اے سمجھ جی۔ ویلا اے، نالے ستیاں ستیاں تہاڈی مونجی دا معائنہ کرن آ گئے آں۔ ہور ٹھیک ہو؟ بھائی سناؤ۔ صحتاں ٹھیک ٹھاک؟ اسیں بھائی مونجی ویکھن آئے آں۔ صحیح اے۔ ایہہ تھوڑی مونجی اوہ پئی، سپرے شپرے کوئی نہیں کیتی نا۔ ہاں۔ سپرے کرن والی پئی اے۔ ایہہ لے جا، تھوڑی کمزوری اے نا۔ ہسدے آ ویلا مونجی ول ویکھ کے۔ ہاں؟ سپرے تے مونجی سانوں طرح دی بندی وی۔ باہر وی تھوڑی بنائی ہو جائے۔ اتھے نالے ایسا نا، پہلا سال اے نا، تجربہ کوئی نہیں۔ اچھا۔ اس دا پہلے پہلے سال لیندے پئے آں۔ انہاں دا کوئی راج اے، جنہاں دا تھوڑا بہت تجربہ اے۔ ہاں، ایہہ دس دن ہی آئے۔ ہاں۔ ایہہ پہلے دا بس آ رہی۔ ایہہ بھائی 10 دن ہی آئے، انہاں دا علاج کرنا پینا۔ ایہہ بڑے میسے نہیں خیال کری۔ مینوں پتہ لگ گیا۔ میسا ڈنگ مار دینی۔ ہاں، اس طرح ہی، اس طرح ہی۔ ہاں جی، نال تیں ڈنگ مار آنے نے۔ تے تسیں اپنے حساب نال ہٹویں رہنے انہاں توں۔ ہاں، ہٹویں رہنا ہی، ہٹویں رہنا ہی۔ مولی دتا ہی۔ ہاں۔ ٹھیک اے، سمجھو، اوہ کہندے نے نا، ہاں۔ اس طرح کہ مولی 10، 12 فٹ نا، ہاں۔ نیواں پچھے نوں پینا چاہیدا۔ اس طرح، اس طرح۔ فیر وی نا، اپنا کی مرضی کر لے۔ دو کر دے تساں اپنے نہ ہو۔ ہن ویکھ لو، میں وی نہیں ایہنوں کہیا۔ دیکھ سہی مولی دے، میں نہیں کہیا، میں نہیں کہیا ہن۔ ویلا کہندا وی ہٹواں رہنا اے۔ نہیں، مونجی تے ماشاءاللہ صحیح اے۔ ہٹواں رہن ڈئے ویلا۔ نہیں۔ ایتوار تے حال حال اے۔ ہاں جی۔ ایتوار تے حال حال اے۔ صحیح۔ دیکھو نا، ایہہ مونجی اپر دی دیکھو نا۔ ہاں، اوہ ٹھیک۔ ایہہ اصل پانی اپنا ہی کجھ۔ پانی تے تھوڑا اس وجہ سے نا کمزوری پئی اے۔ تہانوں پیلیاں وی انہاں ماڑیاں دتیاں نے، تاں ہی اپنا۔ ایہہ نا کہ کری ہن سانی ڈنگ مار گئے۔ کی کری ہن چاچے۔ اچھا۔ ہاں، چاچے دا منڈا اے۔ ایہہ ہن پتہ مینوں کی آہندے نیں؟ ایہہ تیری گل واقعی صحیح اے۔ ہاں۔ مینوں آہندے آ وی نہر والی جیہڑی نا سانوں دے دے زمین۔ ہاں۔ تسیں اتھے آ جاؤ۔ ہاں، تیرے گھر ہی بہت سوہنے بنے آ۔ تے ہولی ہولی سانوں جیہڑا نا، ہاں۔ تے اگر دے اتھے ہون۔ تیرے گھر ہی بہت سوہنے بنے آ۔ اچھا، زیادتی نہ کر۔ یار، زیادتی منہ تے۔ اس توں بعد مونجی ویکھن آئے۔ ہاں۔ میں کہیا اسیں تے مونجی ویکھن آئے سر۔ پہلے نظارہ چیک کرن والا، پہلے صحیح ویڈیو بنے اتھے چلے۔ اوہ آندا اتھے، بس پتہ ہے۔ ایہہ نہیں گیا۔ ایہہ نہیں گیا۔ زمین ساری ویکھ آیا، اوہ جیہڑا توں کون ہے؟ میں چکر لاواں یار۔ یار، تہاڈی ساڈی کتھوں، اسیں تے میں گیا اس دن، مذاق نہیں۔ گھڑیاں کے پا لیا۔ سمجھے؟ ہوندی ساری پارٹی۔ ایہہ وقت ہوندا اے۔ صحیح پانی کڈھیندی ہوئی اے، یعنی کہ صحیح بند نہ ہونا رہیا۔ تے ہن کی ہویا؟ توڑ دتی پانی بند۔ یار، بند کرانے آں نا۔ اوہ ملکاں دا کم آہی۔ مزدور کیتے اپنی مرضی نال کرانے آں نا۔ کٹائی نہیں کیتی۔ ایتھوں یار پانی پے پئی، پانی نکاسی والا۔ تلے زمین پتلی کر کے کھود کے تے یار، سانوں چودھری پتہ اے، جیہڑے کردے آ نا کم، مالک نہ ہووے، اوہ مگروں لگ گئے۔ گل ایہہ۔ ہن آہ جیہڑی جبر نال دیواراں بنائیاں، خرچہ کیتا، تھلے کٹائی نہیں کیتی تے کوئی فائدہ؟ اس کول چھڑا فائدہ ای تے اپنے بھٹھے آن۔ ہاں۔ اوہ آسان اے۔ اوہ تے مینوں پتہ، اوہ تے بیلی اپنے بجیا۔ اساں یار کئی بندیاں دی تاں زمین جوڑ لئی اے۔ کئی بندیاں دی زمین جوڑ لئی اے۔ اس نال بڑا پھل لگا ہویا اے، امرود نال۔ ایہہ گل اے۔ امرود نال کئی بار اس نال بڑا پھل لگا اے۔ اچھا۔ اچھا، ایہہ موٹر لگی۔ موٹر چنگی لائی آ نا؟ 15 دی؟ نہیں پتہ جی۔ 15 دی؟ لگی لگائی۔ موٹر تے ماشاءاللہ چنگی۔ واٹر پروف آ انج تے۔ اچھا جی، آہ نظام اے۔ صحیح اے۔ ہاں، ماشاءاللہ صحیح اے، ٹھیک۔ چنگا کھلا کمرہ بنایا اے۔ کمرہ چنگا کھلا بنایا، آہ کی کیتا؟ ایہہ آ پٹ دے رہے، کوٹھی ڈگن ڈرا۔ اچھا، اچھا۔ ٹھیک آ، ٹائلاں پائیاں۔ ٹائلاں پائیاں۔ ست دی پلی پائی ایتھے۔ ہیں؟ ست۔ پلی چنگی وڈی پائی، اٹھ دی بندے نے پائی۔ ادھر پنج تے ادھر اٹھ۔ پانی ٹھیک ہونا نا؟ پانی ٹھیک ہونا۔ ہوا صحیح۔ ٹھیک ہونا۔ کوئی نہیں، خیر، اگلے پہلے سال لائی ہونی اے نا؟ اوہ پہلے سال اے، ایہہ پہلے سال اے۔ آپی ہولی دی صحیح ہو جائے۔ اوہ کان اپنا رہندا اے نا، کسے تجربہ کوئی نہیں۔ ایہدا کان مساں مل اے سارا۔ ایہہ کان طاقتور اے، ایہدا کان، ایہدا کوئی زمین ہی کمزور اے تھوڑی۔ ایہدے چ نا اک سپرے کرو تسی، اوہ سوانک والی، دو ڈبے لیا کے نا۔ اوہ کرنے، اوہ وچالے ویکھ نا، ہن سارا کان وچ اپنے ہتھاں دا، یعنی کہ اپنے ہتھاں دا بیج آیا لگا کھلے۔ اوہ کان دیکھ لے، مل لگا دیکھ لے، بہوں سارا فرق اے۔ ہاں۔ سارے صرف کان دی وجہ توں بہوں سارا کمزوری۔ ایہہ ساڈے والی مونجی کتھے لائی جے؟ تہاڈے والی اڈ لگی۔ ایہہ تسی ساڈے والی ادھر نہیں لائی اے نا؟ اچھا، اچھا۔ نہیں، ماشاءاللہ نظام تے صحیح اے، تسی پتہ نہیں کی کردے جے، فصل ہونی نہیں۔ اچھا، مولی تو بچ کے رہی اے، ٹھیک اے نا؟ تینوں میں دسدا پیا، میں تو ڈنگ مار رہیا۔ ایہہ پولی رکھے نہیں۔ ارے ساری مونجی نہیں، پانی نہیں سک رہی۔ اچھا۔ آہ سارا باغ ہی سی، آہ وچ تے بوٹے تاں پٹ چھڑے۔ سک گئے ہونے۔ سارا باغ، اتنی باغ۔ ہاں، توڑ ہی باغ۔ باغ، باغ اتنی سارا۔ اوہ بتروں نظر آندی پئی۔ ہاں، ہاں۔ توڑ توڑ بننا پئی، اس تے ساری۔ صحیح۔ ایہہ وی کلا ساڈا آونا۔ بس اساں وچالے بعد دوسرے اس بعد پھر ایہہ پتہ نہیں، میاں پتہ نہیں۔ مسمی۔ وچالے دے وچ آ ویندے۔ مسمی۔ ایہہ مسمی۔ اوہ بننا نہیں پیا، جیہڑا پتھر پیا، ہاں، ہاں۔ اکا ہی پئی۔ ہاں۔ اوہ بننا ہی کرنا۔ ایہہ بننا۔ ایہہ 4.5 کلے۔ ایتھے پنیری بیجی سی؟ ایتھے کان بیجیا۔ کان بیجیا۔ ادھروں آ کماد چنگا آ جیہڑا بٹے والا۔ ایہہ وی میں کہیا، ایہہ مسمی اے کہ کنوں اے؟ ایہہ مسمی اے۔ مسمی اے۔ اچھا، ہاں جی، ایہہ بوٹے بڑے شاندار اے، جنسی اے۔ بوٹے اک نمبر اے۔ ہاں، ہاں۔ ایہہ کہ تھوک دے ویچے او؟ ایہہ کہ انج کھلوتا ویچے۔ کنے دا؟ کنے ہیں؟ دا؟ 50 دا۔ 50، 50 ہزار دا۔ باغ وی تے ہولا نا۔ باغ وی ہولا تے نالے ایہدے وچ تہاڈی فصل اپنی۔ بوٹے بوٹے ہن۔ ایہہ مونجی۔ ساری مسمی اے۔ ایہہ مونجی گزارا کراں۔ اینوں سپرے لیا کر۔ سپرے لیا کرو سوانک والی۔ ایہہ کیتی نہیں، ایہہ سڑا رہیا، کیتی نہیں۔ ہیں؟ پانی جلدی لا دے، 24 گھنٹے بعد لاؤنا چاہیدا پانی۔ 24 گھنٹے بعد۔ بڑا پھل لگا انہاں بوٹیاں نوں۔ 24 گھنٹے بعد لانی چاہیدا پانی۔ ایہدا ٹائم ہوندا 24 گھنٹے۔ تے میں ڈی اے پی تے کوئی کھائی کونے تے۔ اینوں کھاد کھورو نکیاں چ۔ دو گٹو لگے پئے یوریا دے۔ اینوں کھاد کھور دو۔ ٹھیک ہے۔ ایہہ ایس رخ بندے آ کنے، 3 کلے؟ ایہہ 3 کلے آ، 2.5 کلے بندے، 2.5 کلے۔ ہاں، اوہ اس کماند چا کے تے ہاں۔ مونجی والے بنے۔ اوہ کتھے سڑک 2.5 وی کتھے جا کے مکدے آ۔ تے اتھے 5.5 کلے ساڈے زمین حصے دار نیں۔ اچھا جی، اسیں صبح تے گئے سی، شام ہن ہو گئی اے تے مونجی تہانوں اسیں وکھائی۔ اوہناں دی جے چنگی سی، جنہاں نے ساڈے کول پنیری لے کے گئے، اوہناں دے جیہڑے چاچے آ نا، اوہناں دی مونجی تھوڑی ماڑی سی، کماد ایہناں دا ماڑا سی تے مونجی وی ماڑی سی۔ تے انشاءاللہ اگلے سال چنگی ہووے گی۔ اسیں اوہناں نوں دے کے آئے مشورہ، اسیں کہیا کہ چلو وادھ گھاٹ ہو گئی، جو وی پہلا سال سی، نواں سی، اگے اوہ ایس علاقے چ نویں آئے نیں۔ اگے کپاہ کپوہ بیجدے رہے سی، مونجی تاں اوہناں نوں پتہ کوئی نئیں سی ہے۔ ہن مونجی دا اسیں دس آئے اوہناں نوں تے کہندے اگلے سال انشاءاللہ مونجی چنگی ہووے گی، ٹھیک اے۔ تے باقی جیہڑا تہانوں ساری مونجی وکھائی اے، تے پہلا سال جیہڑا نا تجربہ ای ہوندا، مونجیاں ماڑیاں ای ہوندیاں نیں۔ ساڈی وی مونجی خراب ہو گئی سی، فیر دوائیاں دوئیاں پا لئیاں، کیونکہ اسیں مونجی دی فصل بیجدے رہے آں اگے، شیخوپورے دے اسیں علاقے دے آں، تے سانوں مونجی پالنی آندی اے، ایس کر کے جیہڑی اے نا اسیں صحیح طرح کر لئی، دوائیاں دوئیاں پا کے نا تے کھاداں شاداں پا کے۔ تے باقی اوہ نویں بندے سی، اوہناں نوں نئیں سمجھ لگی، اوہ مونجی خراب کر لئی اوہناں نے۔ تے ٹھیک اے، انشاءاللہ اگلے سال اوہناں نوں مشورہ داں گے، چنگی مونجی ہووے گی۔ تے باقی تسیں میرے چینل نوں سبسکرائب کرنا، تے جے ویڈیو چنگی لگی تے چینل نوں سبسکرائب ضرور کرنا، لائک کرنا، بیل آئیکن دبانا تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا، کیونکہ آؤن والے جیہڑے نویں بندے نیں اوہ ایس توں کوئی سبق حاصل کرن، جیہڑی مونجی اے نا اوہ صحیح طریقے نال لان۔ تے باقی جیہڑا ایہہ ویڈیو نوں شیئر کرنا تے ملدے انشاءاللہ نویں ولاگ چ، تے اودوں تک دعاواں یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ۔